جی السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے کی حال نیں سب دوستاں ویراں دا؟ امید کردے آں سب خیر و عافیت نال ہون گے۔ تے اج دی ویڈیو سپیشلی اوہناں دوستاں ویراں واسطے جیہڑے دوست ویر رشین دی ڈیمانڈ کردے آ۔ اوہناں نوں میں دسیا، کافی میسجز آ رہے نیں، کالز آ رہیاں نیں۔ رشین بچے تے ساڈے کول سیل ہو چکے نیں۔ ایس ٹائم اپنے کول پوڈل اک میل کھڑا وا، تقریباً 8 کو مہینے دا ہو گیا وا۔ ایہہ بچہ ایتھوں میں ہی لے کے فیصل آباد توں بھیجیا سیگا، لیا اوہناں نے خود سیگا ایہہ، تے ڈیرہ غازی خان میں بھیجیا سیگا۔ یعنی سودا اوہناں دا ہویا سیگا، میں صرف لے کے تے اپنا ایہہ اوہناں نوں کارگو کروایا سیگا۔ تے ہن ایہہ فیر واپس میرے کول آ گیا۔ کافی دن ہو گئے، مینوں تاں ٹائم نہیں سی لگدا۔ اک دو دن ویڈیوز دے وچ وی نہیں میں ویڈیو بنائیاں، مگر ایہہ کہ کوئی سیریس کسٹمر نہیں لگا۔ اک دو بندے نے پچھیا، گل بات ہوئی، فیر ساڈا سودا اوہدے نال فائنل نہیں ہویا۔ تے ونس اگین اج حاضر آں جناب، ٹھیک اے۔ اج جمعۃ المبارک دا دن آ، 8 اپریل ہیگی اے۔ تے شام ٹائم ویڈیو بنا رہیا جناب۔ ایہہ پچھے میرے میل تہانوں نظر آ رہے نے، پوڈل 8 مہینے دا ہو گیا وا۔ اسیں تے ڈیرے تے رکھیا، بہرحال اک گھر دا رکھیا ہویا، فیملی دا رکھیا ہویا پیٹ ہیگا۔ تے جیہڑا وی کوئی دوست سیریس ہووے، میرے نال کانٹیکٹ کرے، ٹھیک اے، تے ان شاء اللہ تعالیٰ کارگو دی فیسلٹی نال اویلیبل ہوئے گا۔ 8 اپریل 2022 دی فریش ویڈیو۔ جیہڑے وی دوست چینل تے نویں نیں، سبسکرائب کر دیو، لائک، شیئر، کمنٹ تے ضرور کریو۔ کمنٹ کر کے دسیو اج دی ویڈیو کیسی لگی اے جناب۔ جیہڑا دوست وی لینا چاہوے، رابطہ کر سکدا اے جی۔ تے دوستو، ایہہ جے میل، ٹھیک اے، اے بوائے، والاں دی دکان آ پوری۔ نوایا وا، نوا کے ویڈیو بنائی، کافی گندا ہویا ہویا سیگا۔ ٹامی، نام ایہدا پتہ نہیں کی سیگا، ہن مینوں وی نہیں یاد ہیگا۔ موتی۔ بہرحال اک پیاری چیز ہیگی اے گھر دے وچ رکھن واسطے وی۔ اور حالانکہ اینے وال ہون دے باوجود ایہہ کتے لیزی نہیں ہیگے، ٹھیک آ، کھاندے پیندے ماشاءاللہ زبردست آ، ٹھیک آ، ہر پاسوں اوکے آ، راکھی کردا، بولدا بھونکدا وی ٹھیک آ، بالکل ٹھیک آ۔ ایہہ اے کہ والاں والا کتا جیہڑا نوا دھوا کے صاف ستھرا رکھنا پیندا آ، سوہنا وی تاں ہی لگدا آ۔ میں نوایا، وال گلے آ، ٹھیک اے، ہجے خشک نہیں ہویا ہیگا۔ کیج دے وچ بند کیتا سیگا تاکہ فیر مٹی نہ کر لے، مٹی پٹ لیندا فیر۔ ایکٹو تسیں ویڈیو دیکھ رہے او کنا وا ماشاءاللہ۔ 8 اپریل دی ویڈیو آ۔ Hey boy, good boy, good boy. صرف چٹکی مار رہے آں بس۔ Good boy, good boy. Hey boy. تیز اینا کہ کہندا میں ہر کتے نال لڑاں۔ اے بوائے، اور ایہہ میل آ، ٹھیک اے۔ ایہدی عمر ہو گئی آ 8 کو مہینے ہو گئی، 8، 8.5 مہینے اجے، ٹھیک آ، 8، 8.5 مہینے یا کہ 9 مہینے دے قریب ہوئے گی، ایگزیکٹ نہیں میں کہہ سکدا کنی آ۔ بہرحال عمر ایہدی اینی کو آ۔ بچہ میں ہی لے کے بھیجیا سی ڈیرے غازی خان، ایہہ واپس میرے کول ہی آ گیا، ٹھیک اے، سیل آؤٹ واسطے۔ تے جے کوئی دوست ویر اچھے ڈاگ نال ایکسچینج وی کرنا چاہندا ہووے نا، مطلب چینج کرنا چاہندا ہووے، تے کسے اچھی بریڈ دے نال چینج وی کر لواں گے، ٹھیک اے۔ کیونکہ سانوں تاں ایہناں دا شوق نہیں ہیگا، فیر ڈر لگا رہندا کہ وڈے دوسرے گلٹیر ڈاگ نیں، اوہناں نال کتے لڑ ہی نہ پین اک دوسرے نال، اس کر کے۔ تے جیہڑا وی کوئی دوست ویر انٹرسٹڈ ہووے، میرے نال کال تے رابطہ کر لے، ٹھیک اے، تے کارگو دی سہولت دے نال اوہنوں مل جائے گا۔ ایکٹو تسیں دیکھ رہے او ویڈیو دے وچ کنا وا، 8 اپریل جمعۃ المبارک دی ویڈیو اے۔ کوٹ شوٹ تسیں چیک کر لو تسلی دے نال، ٹھیک اے۔ جے کوئی دوست ویر آ کے لے جانا چاہوے، شیخوپورہ روڈ، چھوٹا مانوالا سٹاپ اپنی لوکیشن ہیگی اے۔ جے کوئی کارگو دوست ویر کہے گا تے کارگو وی ہو جائے گا۔ اس نال اپنے ویر نوں اجازت دیو فیر، اللہ حافظ۔